یار کون؟ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نو کٹھیاں کر کے فرمایا ہے لوگو قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم، لا الہ الا اللہ دا اقرار کر لو، کامیابی تہاڈا مقدر بن جائے گی، کامرانی تہاڈا مقدر بن جائے گی۔ کسے بھی نہ منیا 10 سال دی عمر ہے، بچہ 10 سال دا کھڑا ہو کے آندا ہے سونیا کوئی مننے نہ مننے میں تواڈے تے ایمان لے آیا ہاں۔ 10 سال دی عمر نام مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ 10 سال دی عمر اندر جن نے کلمہ پڑھیا ہے ان دا نام مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ۔ تکلیفاں بڑیاں آئیاں، مصیبتاں بڑیاں آئیاں، دکھ بڑے آئے، پریشانیاں بڑیاں آئیاں، لیکن مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سرکار نال دن بھی رہے، رات بھی رہے، دوپہر بھی رہے، سپیر بھی رہے۔ مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ آؤ توجہ فرمایو سرکار جو غلاموں، ہجرت دی رات میرے محبوب علیہ السلام نے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بلایا، بلا کے آقا فرماندے علی جی سونے حکم ہوئے، فرمایا رب نے حکم دیتا ہے اج رات مکہ نہیں، مکہ نو چھڑ کے میں مدینے وال ہجرت کر کے چلے جانا ہے۔ علی سونیا جی سونیا حکم ہوئے، فرمایا مکے والیاں دیاں امانتاں نے، امانتاں تو رکھ لے، اج رات اپنے گھر دے اندر اپنے بسترے تے اپنی چارپائی تے نہیں لیٹنا ہی۔ سونیا میں کتھے لیٹنا ہے؟ میرے محبوب فرماندے نے علی اج دی رات لیٹنا ہی تے میری چارپائی تے لیٹنا ہی، رات لیٹنا ہی تے میری چارپائی تے آرام کرنا ہی، میری چارپائی تے آرام کرنا ہی۔ کوئی سوال کرنے والا سوال کردا ہے علی سونیا اللہ اکبر اللہ، رات نو سجے بھی کافر کھلوتے کھبے بھی کافر کھلوتے نے، تلواراں لے کے خالی ہاتھ بھی نہیں، سرکار نو نعوذ باللہ قتل کرنے واسطے نے۔ راتی تینو ڈر نہیں لگیا؟ مولا علی شیر خدا فرماندے نے ایڑی سونی نیند اس رات آئیے کدی آئی نہیں۔ جو ہے اولی اولی بول لو سبحان اللہ، اولی اولی جیڑی سونی رات پیاری رات اس رات آئیے کدی، اس رات جیڑی سونی نیند آئیے کدی آئی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ مولا علی پاک فرماندے نے میرا یقین سی، میرا توکل سی، مینوں سچا یقین سی سرکار تے، کیونکہ سرکار فرمایا سی تم لوکاں دیاں مکے والیاں دیاں امانتاں تقسیم کر کے لوکاں نو دے کر کے میرے پیچھے مدینہ طیبہ دے اندر یثرب دے اندر آ جانا ہے۔ فرمایا لوگوں مینوں شک ہی کوئی نہیں سی، سرکار فرمایا سی مینوں یقین سی میں سرکار دی بارگاہ وچ حاضری دیاں گا۔